दरगाह सदा करनी एक गुनाहगार दे बख्शिश दी दुआ करनी मेरी रू मेरिया सावा नु तहारत दे दे क्योंकि तेरे महबूब मोहम्मद दी सना करनी लफ्ज जब तक वजू नहीं करते सोनिया लफ्ज जब तक वजू नहीं करते हम तेरी गुफ्तगू नहीं कर जदों बाबा दे विच जग मुकद्दर मैं तैबा दे मोहल्ले वेखना जदों बाबा दे विच जग मुकद्दर मैं तैबा दे मोहल्ले वेखना वा जड़ी भी चीज है सिदरा तू ते तेरे कदमा दे थले वेखना लफ्ज जब तक वजू नहीं कर दे हम तेरी गुफ्तगू नहीं कर उनका दाम वफा से खाली है जो तेरी जुस्तजू नहीं कर उनका दाम वफा से खाली है जो तेरी जुस्तजू नहीं कर मेरे रब तू रब्बुल अरबाब रब्बा मशरिक़ैन दा रब मगरिबैन मेरे रब तू रब्बुल अरबाब रब्बा मशरिक़ैन दा रब मगरिबैन दा रब रोजी देव दा प्यार यजीदियां दू होके करबला वाले हुसैन दा रब रोजी देव दा प्यार यजीदियां दू रोजी देव दा पिया यजीदियां होके करबला वाले हुसैन दा रब रोजी देव दा पिया यजीदियां होके करबला वाले हुसैन दा रब ओ वखरा
زمانے سارے تو رتبہ حسین دا بکرا زمانے سارے تو رتبہ حسین دا بکرا زمانے سارے تو رتبہ حسین دا بکرا زمانے سارے تو رتبہ حسین دا وکرا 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 زمانے سارے تو رتبہ حسین دا جو دشت کربلا میں تنہا کھڑا ہوا جو دشت کربلا میں ہے تنہا کھڑا ہوا کل انبیاء کا ہے یہ اثاثہ کھڑا جو دشت کربلا میں ہے تنہا کھڑا ہوا کل انبیاء کا ہے یہ اثاثہ کھڑا ہوا حالے میں جان ساروں کے حالے میں جان ساروں کے یوں تھے کھڑے حسین جیسا کہ حاجیوں میں وہ کعبہ کھڑا ہوا وکرا زمانے سارے تو رتبہ حسین دا وکرا زمانے سارے تو رتبہ حسین دا وکرا زمانے سارے تو رتبہ حسین دا وکرا زمانے سارے تو رتبہ حسین بھولو گے کس طرح سے کہانی حسین کس طرح سے کہانی حسین کی مقروض کر گئی ہے جوانی حسین بھولو گے کس طرح سے کہانی حسین کی مقروض کر گئی ہے جوانی حسین کی نانے کا دین کھینچ کے لایا تھا کربلا ارے منزل نہیں تھا نہر کا پانی حسین نانے کا دین کھینچ کے لایا تھا کربلا ارے منزل نہیں تھا نہر کا پانی حسین منزل نہیں تھا نہر کا پانی حسین کی منہ سے ایک بار لگا لے تے جو آقا پانی منہ سے ایک بار لگا لے تے جو آقا پانی دشت غربت میں نہ یوں ٹھوکرے کھاتا پانی کون کہتا کہ پانی کو ترستے پہ حسین ان کے ہونٹوں کو ترستا رہا کھاتا پانی وکرا زمانے سارے تو رتبہ حسین دا وکرا زمانے سارے تو رتبہ حسین دا وکرا زمانے سارے تو رتبہ حسین دا وکرا
زمانے سارے تو رتبہ حسین جا. وکھرا زمانے سارے رتبہ حسین. وکھرا زمانے سارے رتبہ حسین دا ابن حیدر بطول دا جگر گوشا واقف کار یزید دی چال دا سی. ابن حیدر بطول دا جگر گوشا واقف کار یزید دی چال دا سی. لجپالا دا سخی لجپال سونا لجنا نے دے دید دی پال دا سی. ابن حیدر بطول بیٹا ٹھہر اے معصوم نے انہوں موجود ہے. ابن حیدر بطول دا جگر گوشا واقف کار یزید دی چال دا سی. لجپالا دا سخی لجپال سونا لجنا دے دے دین دی پال دا سی. بڑا راضی سی رب دی رضا اُتے ذرا فکر نہ جان تے مال دا سی. بازے کہندے تو جو فرمائے بازے کہندے ایمان کمزور والے امتحان اے زہرا دلال دا سی. بازے کہندے ایمان کمزور والے امتحان اے زہرا دلال دا سی. امتحان حسین دا کوے کوئی نہ جے کر دل اندر ذرا پک ہووے. امتحان سجن ہوندا اس دا اے جدے پاس یا پیل چ شک ہووے. وکرا زمانے سارے تو رتبہ حسین دا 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 وکرا زمانے سارے تو رتبہ حسین دا. وہ شخص جو در شبیر کا بھکاری وہ شخص جو در شبیر کا بھکاری ہے نہ وشتہ اس کے مقدر میں شہریاری. وہ شخص جو در شبیر کا بھکاری نہ وشتہ اس کے مقدر میں شہریاری گئے. علوم حق سے جو سیراب ہو رہا ہے جگہ یہ تین روز کے پیاسے کا فیض جاری ہے. وکرا زمانے سارے تو رتبہ حسین دا وکرا زمانے سارے تو رتبہ حسین دا وکرا زمانے سارے تو رتبہ حسین دا او کردائے شاہی مومنوں منگتا حسین دا کردائے شاہی مومنوں منگتا حسین دا کردائے شاہی مومنوں منگتا حسین دا کردائے شاہی مومنوں منگتا حسین دا. سیدی بھائی منگتا زمانے منگتا وکھرا زمانے سارے تو رتبہ حسین دا.
توجہ کرو بیٹا, توجہ فرمائے. حسین علیہ السلام کا رتبہ کیسے بلند ہے, کیسے علیحدہ رتبہ ہے. وکھرا زمانے سارے چ رتبہ حسین دا ہے, تاجدار انبیاء نانا تے ماں بطول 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 نانا تے ماں بطول سیدا زہرا, سیدا زہرا, سیدا زہرا, سیدا زہرا, سیدا زہرا, سیدا زہرا. سیدا زہرا, سیدا زہرا, سیدا زہرا, سیدا زہرا, سیدا زہرا. سیدا زہرا, سیدا زہرا, سیدا زہرا, سیدا زہرا, سیدا زہرا, سیدا زہرا. گل میں سنا تیرے دل تو انگریزی دی اُلی لاں, بالخصوص